بدمعاش وچارے کیویں بدمعاش بندے نیں، کیہڑے کیہڑے پراسس دے وچوں گزر کے۔ اوہ بندہ سی نا کوئی، تے اوہنے سوچیا کہ میں اپنے منڈے نوں بدمعاش بنا چھڈنا تاکہ لوکی ساڈے کولوں ڈرن کرن، ترہن کرن لوکی ساڈے کولوں۔ اوہ اپنے بچے نوں لے گیا بدمعاشاں دے کول، جا کے اوہناں نوں آکھن لگا کہ آہ منڈے میرے نوں بدمعاش بناؤ۔ اوہ بدمعاش آکھن لگے، چاچا، نکا جیہا معصوم تیرا پھل اے، ایہنوں پڑھا لکھا، ایہنوں کوئی کم دھندا سکھا، ایہنوں کیہڑے کم لگا پان؟ اوہ آکھن لگا، نہیں، میں چاہندا میرا وی بھار بنے۔ ایہہ کئیاں ماپیاں دی غلیظ گندی سوچ ہوندی اے کہ ساڈے بچے وی بدمعاش بنن۔ میں دسنا بدمعاش فیر اوہ کیویں بندے نیں۔ اوہنے اوہناں کول چھڈیا نا جدوں، آکھن لگے، چاچا ٹر جا، جدوں تیرا منڈا بدمعاش بنے گا، اسیں تینوں فون کر چھڈاں گے۔ اوہ چھڈ کے جدوں ٹر گیا نا آپی، تے اوہ منڈے دے اتوں اک بدمعاش وی ٹپیا، دوجا وی، تیجا وی، ستواں، اٹھواں، نواں، 10 بدمعاش ٹپ گئے نا۔ اوہ منڈا سوچن لگا، میں آیا بدمعاش بنن ہاں، ایتھے میرے نال کی پیا ہوندا؟ اوہ بدمعاشاں کول پتہ جے گناں شناں اوزار زور دے ہوندے نیں نا۔ اوہ منڈے نے اک اوزار چکیا، بندوق چکی تے جیہڑا 11واں اوہدے اتوں ٹپیا سی نا، اوہنے اوہنوں گولی مار دتی۔ اوہ 10اں دے وچوں اک بندے نے اوہدے پیو نوں فون کر دتا۔ اوس آکھیا، چاچا۔ اوس آکھیا، ہاں۔ اوس آکھیا، آ جا، منڈا تیرا بدمعاش بن گیا۔ ایہہ جیہڑے بدمعاش بنے نیں، انج ای بہتے بنے نیں اج کل دے آہ جیہڑے آہ للو پنجو، ہیں، 2 ٹکے دے بدمعاش۔ ہن تسیں اپنے آلے دوالے جھاتی مار کے بنا کے ویکھو، تہاڈے نیڑے کوئی بدمعاش تے نہیں بندا پیا؟ تہاڈیاں یاراں سجناں دے وچوں کجھ بدمعاش بنن دا شوق تے نہیں رکھدے پئے؟ او بندیو، خدا دیو، بدمعاش اوہنوں آہندے نیں جیہڑا معاشرے دا بد آدمی ہووے، جیہڑا بد کردار ہووے، اوہ بدمعاش ہوندا اے۔